جیسا کہ دونوں معلوم ہے کہ یہ جلوس مبارک مقدس وراق کے بارے دے اندر یہ جلوس نکالا گیا ہے کہ وہ پاک نام جڑے لوگ تھلے سٹ دیتے ہیں اللہ تعالیٰ دے پاک نام، یہ نام پاک ایسے عزت والے نے کہ علی پاک رضی اللہ تعالیٰ روایت کر دینے آپ نے فرمایا کہ میں محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار دی بارگاہ سنیا، سونے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جدو کوئی اللہ دے پاک نام والا کاغذ تھلے ڈگ پہندا ہے تے اللہ دے پاک فرشتے آ کے انہوں اپنے پاک پران دے اندر لپیٹ لیندے نے، جدو انہوں پران دے اندر لپیٹ لیندے نے پھر کو اللہ دا خاص بندہ، اللہ دا پاک بندہ وہ آ کے اس کاغذ نو اٹھاؤندا ہے، اور میرے محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کاغذ اٹھان والا اگر او دے والدین کفر دے بھی موت آگئی ہوئے انہوں نے، کاغذ اٹھان والے دی اللہ دے نا دا ادب کرن والے دے والدین اگر کفر تے بھی مر گئے ہونگے اللہ تعالیٰ انہوں دے عذاب نو ہولا فرما دے گا۔ اس دی برکت نال تو دوستو تساں علماء کرام کو سن دے رہندے جے کہ وہ بنی اسرائیل دا بندہ جنہیں 200 سالہ زندگی پائی اور 200 سالہ زندگی دے اندر کدے بھی انہیں نیکی دا کم نہیں کیتا، آخر جدو وہ دنیا تو ٹر گیا مر گیا انہوں دی قوم نے انہوں اٹھا کر روڑی دوتے سڑ دیتا، کوڑے دوتے سڑ دیتا، تو اللہ رب العالمین نے موسیٰ کلیم علیہ السلام نے فرمایا اے میرے موسیٰ کلیم، عرض کی تھی جی رب جلیل، اللہ نے فرمایا فلاں جگہ کوڑے دے ٹھیر تے ایک بندہ پیا آئے انہوں اٹھاؤ، غسل دیو، کفن دیو اور جنازہ پڑھو اور نال اعلان نہیں کر دیو کہ لوگوں جیڑا اس بندے دا جنازہ پڑھے گا میں اس بندے نے بھی بخش دیتا ہے اور میں جنازہ پڑھنے والے دی بھی بخشش فرما چھڑا گا۔ تو دوستو جدو موسیٰ کلیم علیہ السلام نے اٹھایا عجیب معاملہ ہے، عجیب بات ہے کہ وہی بندہ ہے جن نے 200 سالہ زندگی پائی لیکن زندگی دے اندر ایک بھی نیکی نہیں کی تھی۔ آپ نے موسیٰ کلیم نے اللہ دی بارگاہ عرض کیتا مولا کریم یہ ساریاں شانہ انہوں کیوں مل گئیاں نے کی وجہ ہے؟ اللہ رب العالمین نے فرمایا اے میرے موسیٰ کلیم ایک دن انہیں تورات شریف کھولی میرے محمد پاک دا نام سامنے آیا، سونے محمد پاک دا نام کتاب چ لکھا آیا سی، تورات چ لکھا آیا سی، انہیں محبت نال انہیں پیار نال انہیں ادب نال چمتے اکھاں تے لایا جس ویلے انہیں میرے محبوب دے نام پاک دا ادب کیتا ہے میں 200 سالہ گناہاں تے اپنی رحمت دا پانی پھیر چھڑیا ہے۔ دوستو ہوئے بنی اسرائیل دا بندہ موسیٰ علیہ السلام دی قوم دا بندہ اگر ادب مصطفیٰ کرے سونے نبی دے نام دا ادب کرے اللہ تعالیٰ دے پاک نام دا ادب کرے اللہ تعالیٰ نے شان بخشے اللہ او دے بھی بخشش فرما دے اور او دا جنازہ پڑھنے والے دے بھی بخشش فرما چھڑے۔ اور سونیو میرے مسلمان بھائیو اساں تساں تے پھر بھی محمد کریم علیہ السلام دی امت آئے سانو چاہیے اساں ہر حال ادب دا پہلو نہ چھڑیے، ادب دا پہلو نہ چھڑیے، ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں۔ اور سونیو ادب سکھنے تے دیکھو میرے محمد پاک علیہ السلام دی بارگاہ اگر جبریل بھی آوے تو بھی نیو کے سونے دے پیر چومدا ہے۔ اس واسطے سانو ساڑھے پیر و مرشد خواجہ محمد شفیع لجپال سرکار نے یہ سبق دیتا ہے کہ میرے مریدوں اگر عزت دی زندگی چاہتے ہو، اگر غیرت دی زندگی چاہتے ہو، اگر خوشحالی دی زندگی چاہتے ہو پھر با ادب بن جاؤ، اللہ دا نہ تھلے نہ ڈیگو تو نہ ڈیگن دیو، اگر کوئی ڈیگ دے تو چوک کے چم کے کھاتے لا لے کر
اور ساڈا پیغام ہے کہ ساڈے پیر و مرشد سرکار اور ساڈے استاد محترم حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب قبلہ نے جگہ جگہ تے ہر ضلع دے اندر ہر شہر دے اندر قرآن محل تعمیر کیتے نے جنہاں کول مقدس کاغذات ہون انہوں نے چاہیے کہ وہ ڈبے لا رہے ہیں کینیاں لا رہے ہیں کھمبے دے نال وہ کینیاں داخل کر دیو تے زیادہ ہون قرآن پاک ہون اتنے نمبر دیتے انہیں درویشاں نو فون کرن فوراً وہ خاتم قرآن آ کے تھوڑے کول قرآن پاک لے جان گے اللہ تعالیٰ ابدی توفیق عطا فرماوے